الموت قدح کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا، کہ ہر موت ایک ایسا پیالہ ہے جڑا ہر نفس نے پینا ہی پینا ہے، تے قبر ایک ایسا دروازہ ہے جدے وچوں ہر کسی نے گزرنا ہی گزرنا، داخل ہونا ہی ہونا ہے۔ حضرات اللہ دا قرآن کہندا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ حضرات میں دسنا ہے چاہنا اللہ دا قرآن کہندا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تو چلے گئے، اللہ نے بہت سارے انبیاء کولوں یہ کہلوا دیتا، اللہ دے پاک پیغمبر جناب عیسیٰ علیہ السلام نے اعلان کیتا قال انی عبد اللہ اتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنتم واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی ولدت ویوم اموت ویوم ابعث حیا۔ اللہ دا قرآن کہندا کہ اے میرے عیسیٰ تسی بھی اعلان کر دیو، عیسیٰ اعلان کر دینے ایک ٹائم ایسا ہونا ہے کہ موت مینوں بھی آنی ہے۔ حضرات اجے سمجھ نہیں آئی، اجے نہیں پتہ چلیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تو جا رہے۔ آؤ ذرا میں تمام انبیاء دیاں باتاں کرنا چاہنا، وقت دی قلت دے باعث میں بات ہی ختم کر دیواں۔ آؤ میرے پاک پیغمبر علیہ السلام دا اعلان اللہ رب العالمین فرماندے نے سونیا تسی اعلان کر دیو۔ اللہ نے فرمایا سونیا تسی اعلان کر دیو تاکہ قصے ہی ختم کر دیتے جان، کہانیاں لپیٹ دیتیاں جان، ساریاں باتیں ہی ختم کر دیتیاں جان۔ اللہ فرماندے نے سونیا اعلان کر دیو قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، کہ سونیا تسی اعلان کر دیو میں بھی دنیا تو جانا ہی جانا۔ اللہ اکبر۔ حضرات اے نبی اپنی توہین اپنی زبان تو آپ کر رہے، آقا پھر اپنی توہین آپ کر رہے، تسا یہ آکھنا جی کلام ربانی تو سمجھ نہیں آ رہی۔ آؤ ذرا میں ایک اور انداز دے نال سمجھاواں۔ ایک پاسے باپ صدیق بیٹھا، ایک پاسے بیٹی صدیقہ بیٹھی ہے۔ جاؤ بخاری مسلم پڑھ کے دیکھو، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں توفنی النبی، الفاظ تے غور کرو، توفى النبی فی بیتی وفی یومی وبین سحری ونہری۔ اللہ تیرا عائشہ صدیقہ تے بڑا احسان ہے، تیرا میرے تے لکھ احسان کہ اس کائنات دے اندر میں تیرا شکر ادا نہیں کر سکتی۔ سب تو بڑا تیرا کرم میں ہویا کہ منو آمنہ دے لال دے نکاح دے اندر لے آیا۔ اس دے بعد تیرے میرے تے بڑے کرم کہ میرے تے الزام تراشی ہوئی تے تو آسمان نہ تو میرے واسطے قرآن نازل فرمایا، میرے تے بہتان بازیاں ہویاں، اللہ تو قرآن بھیج کے میریاں سفارشاں بیان کر دیتیاں، صفائیاں پیش کر دیتیاں۔ تے جدوں آقا نے وفات پائی اس دن واری بھی میری سی، اس دن گھر بھی میرا سی، اس دن گود بھی میری سی کہ آمنہ دلال نے میری گود کے اندر سر مبارک رکھیا تے روح پرواز کر گئے۔ ہزار اللہ دے پاک پیغمبر علیہ السلام سیدہ عائشہ دے حجرہ پاک دے اندر وفات پا گئے تے سیدہ عائشہ مزید فرماندیاں وجمع اللہ بین ریکی و ریکتن، اللہ تیرا میرے تے اے بہت بڑا احسان ہے کہ آخری ٹائم تے بھی میرا تے میرے پاک پیغمبر دا لعاب تو ایک کی کر دیتا۔ تے بات کی کہ حضرت عبد الرحمن بن ابو بکر آئے مسواک کر رہے تے مسواک آقا علیہ السلام نے دیکھی تے اشارہ کیتا مسواک وال، آقا مسواک وال دیکھ رہے، سیدہ بندیاں نے تے سیدہ سمجھیاں کہ آقا نو مسواک چاہی دی۔ عبد الرحمن کو مسواک لئی، عبد الرحمن آئے مسواک دیتی آقا دے منہ چ پائی تے او آقا دے کولوں چتھی نہ گئی۔ سیدہ عائشہ صدیقہ نے اپنے منہ چ پا کے مسواک بریک کر کے آقا علیہ السلام دے منہ مبارک نے پائی، آقا نے مسواک کی تھی۔ حضرات اس واسطے سیدہ عائشہ صدیقہ فرماندیاں وجمع اللہ بین ریکی و ریکا،
کہ آخری ٹائم تے بھی میرا تے میرے پاک پیغمبر دا لعاب اللہ نے ایک کر دیتا. حضرات اجے سمجھ نہیں آئی جیڑی بات میں سمجھانا چاہنا، جو دلیل میں تواڈے تک پہنچانا چاہنا. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے عائشہ آقا فوت ہو گئے. ایتھوں پتہ چلیا ہن تک سنیا کہ اللہ دا قرآن کہندا آقا وفات پا گئے، صدیق دا فتویٰ آقا وفات پا گئے، صدیقہ دا فتویٰ سیدہ عائشہ صدیقہ دا فتویٰ آقا وفات پا گئے. قرآن دا فتویٰ، رحمان دا فتویٰ، سرکار دو عالم دا اپنا اعلان. آؤ جی اگر سمجھ نہیں آئی ایک اور دروازے تے لے چلنا. سرکار دو عالم دنیا تو جا رہے نے، آخری ویلا 12 ربیع الاول دا دن. علامہ علوسی رحمہ اللہ اپنی تفسیر روح المعانی دے اندر اے فرماندے نے اللہ کریم نے فرمایا اے جبریل کہتے نے لبیک یا رب جلیل. اللہ جی کی حکم نے؟ اللہ فرماندے نے جبریل جلدی جا، چلا جا، نال ملک الموت نو لے جا تے اجازت لے کے اندر داخل ہونا. اگر اجازت مل جائے تو اللہ دے پاک پیغمبر دی روح لے آنا، اجازت نہ ملے تے واپس آ جانا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول جبریل آیا، آقا دے نال گفتگو ہوئی. سرکار دو عالم تے غشی تاری ہے، غشی دا دورہ آ رہا، ملک الموت باہر دروازہ کھٹکھٹا رہا. الفاظ تے غور کرو، ملک الموت نے دروازہ کھٹکھٹایا، آواز دیتی حل ادخل علیکم یا اہل البیت الرسالت والنبوہ. اے نبوت و رسالت دے گھر والےو مینوں اندر آؤن دیاں اجازتاں دے دیو. سیدہ فاطمہ فرماندیاں نے میرے ابا جان بے ہوش نے، بے ہوشی دا عالم ہے، تینوں اندر آؤن دی اجازت کوئی نہیں. دروازہ دوبارہ کھٹکھٹایا جاندا ہے. پھر وہی سوال حل ادخل علیکم یا اہل البیت الرسالت والنبوہ. اے نبوت اور رسالت دے گھر والےو مینوں اندر آؤن دی اجازتاں دے دیو. دوسری بار بھی ہوئی جواب تینوں اندر آؤن دی اجازت کوئی نہیں، اے نہیں دے رہی نا. تیسری بار دروازہ پھر کھٹ گیا، دروازہ پھر کھٹکھٹایا جاندا ہے. پھر فاطمہ یہ جواب دے رہی ہیں. آخر آقا علیہ الصلوۃ والسلام نو ہوش آیا. اللہ دے پاک پیغمبر فرماندے فاطمہ کی گل ہے، کیوں پریشان؟ فاطمہ فرماندیاں نے ابا جان تواڈی بیمار پرسی واسطے کوئی عرابی آیا. کیسی گل ہے کہ سیدہ فاطمہ تو زہرا دروازے دے اندر والے پاسے تے باہر جبریل باہر اسرائیل دروازے دے کھڑا، دروازہ کھٹکھٹا رہا تے سیدہ فاطمہ نو پتہ ہی نہیں لگدا پیا کون ہے. گل نوٹ کیتی بات کہ سیدہ فاطمہ تو زہرا نو دروازے دے اگلے پاسے پتہ نہیں لگ رہا کہ باہر دروازہ کون کھٹا رہا. اے کوئی عرابی آیا ہے، کوئی صحابی آیا ہے، یا کوئی ملک الموت یا جا گیا. آقا فرماندے نے اے فاطمہ مینوں ہونے جبریل نے دسیا اے کوئی عرابی نہیں آیا، اج کوئی صحابی نہیں آیا، اج میرے دروازے تے او آیا ہے. اج اندر آندیاں اجازتاں او منگدا ہی پیا جو بچے یتیم کر دیندا. اے فاطمہ اج دروازے تے او آیا ہی جو سہاگنا دے سہاگ لٹ لیا کردا. اج دروازے تے او آیا جو شہراں دے شہر ویران کر دیندا ہی. اے فاطمہ اج دروازے تے او آیا جڑا گھراں دے گھر اجاڑ دیندا، قبرستاناں نو آباد کر دیندا. تے آقا فرماندے کی نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نہیں، اے یتیم جو کردہ بالا اج تینوں کراون آیا. ماں پیو کولوں بال ایانے لے جاوے زور لگا کے. اج حسن حسین نمانیاں تائیں، اج حسن حسین نمانیاں میں تو جدا کراون آیا. اج عائشہ حفظہ زینب تائیں بیوہ کر دکھلاسی. اج مینوں تینوں بیٹی پیاری دکھ بٹاون آیا. آباد کرندہ ہے اے قبراں، آباد کنندہ ہے اے قبراں، شہر گراں اجاڑے. موت پیالہ پلاوے سبنا اج مینوں پلاون آیا.
حضرات میں دسنا ہے چاہنا کہ اج بھی اجے بھی سانو یہ شک کے اجے بھی کسی نو تردد دے اجے بھی کسی نو اجے بھی دنیا شک تے شبہات دی دلدل چوں باہر نہیں آئی. آمنہ دے لال فرماندے نے اج ملک الموت مینوں موت دا پیالہ پلان واسطے آیا ہے. اج ملک الموت مینوں دنیا تو لے جان واسطے آیا. ملک الموت نو اندر آن دی اجازت مل جاندی ہے. آقا اجازت دے دیندے نے. ملک الموت آقا دی روح لے جاندا. آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو روانہ ہو جاندے. اللہ دے پاک پیغمبر دنیا چڑھ جاندے نے. آقا دا وصال ہو جاندا. آقا پردہ فرما جاندے نے. آقا دنیا تو چلے جاندے نے. حضرات اللہ دے پاک پیغمبر 12 ربیع الاول دا دن ہے. اللہ دے پاک پیغمبر دی روح پرواز ہو گئی. آقا دنیا ویران کر گئے. اللہ اکبر اللہ کعبہ تے رب دی قسم اٹھا کے کہنا 12 ربیع الاول دا دن ہے. اللہ دے پاک پیغمبر مدینہ ویران کر جاندے نے. حضرات میں تواڈے کول یہ پوچھنا چاہنا اگر میرا تیرا کوئی دنیا تو چلا جائے بات پریشانی دی بات میں تفرقے بازی دی کرن دی کوشش نہیں کر رہا صرف اینی بات کہ میرا تیرا فوت ہو جائے تے سانو گھراں دے اندر خوشیاں سوچدیاں نے. سانو گھراں دے اندر شامیانے سوچتے نے بازار سجانے سوچتے نے. اللہ دے پاک پیغمبر 12 ربیع الاول دنیا تو چلے گئے. مینوں کہندے تسی 12 ربیع الاول والے دن میلاد مناندے نہیں خوشیاں مناندے نہیں. میرا ایک ہی کہنا 12 ربیع الاول دا دن مینوں فاطمہ تو زہرا روندی نظر اوندی. 12 ربیع الاول دا دن مینوں حسن پیارا روندا نظر اوندا ہے. 12 ربیع الاول دا دن مینوں حسین پیارا روندا نظر اوندا ہے. 12 ربیع الاول دا دن صدیق اکبر روندے نظر آ 12 ربیع الاول دا دن ہے جناب فاروق اعظم روندے نظر آ رہے. 12 ربیع الاول دا دن ہے عثمان غنی روندے نظر آ رہے. ایتھے ہی بس نہیں حیدر کرار روندے نظر آ رہے. 12 ربیع الاول دا دن ہے آسمان دے اوپر اڑن والے فرشتیاں دے غم طاری ہو چکیا ہے. ایسے ہی بس نہیں پرندے چرندے روندے نظر آ رہے. اللہ اکبر اللہ. حضرات جدو ساڈے گھراں دے اندر فوتگیاں ہو جان پھر اوتے خوشیاں منانا اس جگہ دے شامیانے لگانا اس جگہ دے جھنڈیاں لگانا. حضرات امام الانبیاء خواجہ بدر حنین حجت الحسن والحسین دی 4 پئی ہوئے پھر ساری دنیا آقا نو آقا مننے تے پھر کیا سارے نو خوشیاں سوچدیاں ہے نے. کسے بندے نو اس بات دی فکر کسے بندے دے دل وچ خیال آ جاندے کہ اج آقا دنیا تو جا رہے کل کائنات دے امام دنیا چھڈ کے جا رہے پوری دنیا دے امام جا رہے اسی خوشیاں منا رہے. حضرات میں پوچھنا چاہنا کہ 12 ربیع الاول والے دن اگر تو خوشیاں منائے گا تو فاطمہ الزہرا دے آنسو کون صاف کرے گا. حضرات سیدہ فاطمہ کہیں دیا رو رو حضرت فاطمہ کہیں دی ابا جان پیارے تواڈے باج ہن کی میں کرساں آن پین دن بارے ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائی پھر کدوں تو مڑ کے آسے اندر ہی نہیں جائی ہاتھ غریباں دے سر اتے ہاتھ غریباں دے سر اتے پھر گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی ہاں پائے باپ نکیڑا تے کہندے ہو تے کی نے دس دا اج مدینہ مینو او دس دا اج مدینہ مینو سنجا پیا چوفیرے لا چل نال مینو بھی اپنے باپ پیارے میرے. اج لوگ کہندے نے جی ساڈا تے فوت نہیں ہویا تہاڈا فوت ہو گیا ساڈا زندہ ہے. تو میں ایک بات پوچھنا چاہنا اگر زندہ ہے آقا علیہ الصلوۃ والسلام زندہ ہون تے کیویں ہو سکتا ہے کہ اللہ دے پاک پیغمبر دے جا نثار آقا نو غسل دے دین آقا نو کفن پہنا دین آقا علیہ الصلوۃ والسلام نو
قبر دے اندر دفن کر دیں تے اجے میں پوچھنا ہے چاہنا کہ اجے بھی تانوں اس بات دا شک ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام اس کائنات دے اندر نے حضرات کیویں ہو سکتا ہے اللہ دے پاک پیغمبر نو غسل دے دتا جائے اے کیویں ہو سکتا ہے اللہ دے پاک پیغمبر نو کفن دے دتا جائے اے کیویں ہو سکتا ہے اللہ دے پاک پیغمبر نو اس کائنات دے اندر قبر کاٹ کے دفن کر دتا جائے حضرات میں دسنا چاہنا آقا اس دنیا تو چلے گئے سوموار والے دن 12 ربیع الاول دا دن ہے اللہ دے پاک پیغمبر دی روح پرواز کر گئی منگل والا دن آقا دی چارپائی پئی ہے بدھ والا دن آقا دی چارپائی پئی سرکار دو عالم چارپائی تے موجود نے 3 دن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی چارپائی پئی ہے میں دسنا ہے چاہنا پوچھنا ہے چاہنا کہ 3 دن تک آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا ہاتھ مبارک نہیں ہلایا آقا نے کسی صحابی نو کوئی وصیت نہیں کی تھی کسی نو کوئی نصیحت نہیں کی تھی شدت غم دا اظہار ہی ہے کہ 10 صحابہ کرام دیاں ٹولیاں اندر آؤندیاں درود و سلام پڑھ دیاں باہر نکل جاندیاں صحابہ کرام آؤندے رہے سیدہ عائشہ دا حجرہ اتنا تنگ ہے کہ زیادہ بندیاں جو کہ جگہ نہیں 10 بندے اندر داخل ہوندے درود و سلام پڑھ دے باہر نکل جاندے اس واسطے کہ جگہ دی کٹ اللہم اغفر لہم تے کسے آکھنا نہیں اللہ دے پاک پیغمبر دی غلطی تے ہے کوئی نہیں آقا علیہ الصلوۃ والسلام معصوم عن الخطا نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کوئی دنیا دے ایسا کام نہیں کیتا جس واسطے سانو دعا کرنی پے اللہ انہاں دی غلطیاں معاف فرما دے او تے کل کائنات دے امام نے مشکات شریف دے اندر حدیث موجود ہے اگر نہ ہوئے اس بات دا بھی حساب لگا ہر بندہ چیک کر سکتا ہے کہ یا انس اتعبت انفسکم ان تحت السراب علی رسول اللہ اے انس مینوں یہ دسو تواڈے دلاں نے کیویں گوارا کر لیا کہ تہاں آمنا دے لال دے تے مٹی پا دتی اپنے ہتھاں دے نال مٹی پائی حی القیوم نے فرمایا انکا میتون و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون آزاد اللہ دے پاک پیغمبر دنیا چھڑ گئے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ساتھیاں دے غمداج اج غم دے اج ڈیرے لگے نے بلال مدینہ چھڑ گیا آقا علیہ الصلوۃ والسلام دی اونٹنی اللہ دے پاک پیغمبر دی اونٹنی آقا علیہ الصلوۃ والسلام تو بعد 18 دن زندہ رہی 18 دن اونٹنی نے کچھ کھادا نہیں کچھ پیتا نہیں 18 دن مدینے دیاں گلیاں دے اندر در در پھردی رہی کری گھروں صدیق اکبر دے گھر پھر واپس مسجد نبی پھر کدی حضرت ایوب دے گھر پھر واپس تے اس اونٹنی نو 18 دن آقا نظر نہیں آئے آج افسوس دی بات ہے اج دے انہاں مسلماناں نو 1450 سال بعد ایتھے پاکستان دے اندر نظر آ رہے حضرات میں دسنا چاہنا کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اے ٹائم آیا آقا علیہ الصلوۃ والسلام دنیا چھڑ گئے